نالوں علم کوئی نہیں اللہ اکبر اللہ علم نہ ہون دی وجہ تو اللہ مینوں تکلیفاں دے رہے نے اللہ اگر تو انہاں نوں ہدایت دے دے اللہ اکبر میرے ہاتھ اٹھتے ہوئے نے ایک کہنے والا کہتا ہے نا وہ پتھر بھی کھا کر اور دعا مانگتے تھے اور دوستو دیکھو میرے نبی دا اخلاق میرے نبی دی میٹھی زبان وہ پتھر بھی کھا کے دعا مانگتے تھے اللہم اہدی قومی اور صدا مانگتے تھے اللہ ذوالجلال دیکھو اور دعا کرتے سن اللہ اینا پتھر والیاں اے پتھر مارن والیاں اللہ کی دے توحید دی سمجھ عطا فرما دے اے پتھراں دی پوجا تو بچ جان اللہ اکبر اللہ اے یا حیو یا قیوم دے پجاری بن جان اللہ اے حجر دے اے شجر دے سامنے جھکن تو بچ جان اللہ اے تیرے اگے عرشاں والے شہنشاہ اے تیرے اگے جھکن والے بن جان اور دوستو توجہ فرمانا اور میرے بھائی اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے اور سرکار پیغمبر دے اے خلق عظیم نے سبق دیتا ہے نا اور جس کا تذکرہ اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا ہے اللہ پاک نے کیا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اللہ پاک فرماتے ہیں اور سونیا محبوبہ اللہ پاک دیا رحمتہ اللہ اکبر اللہ دیا رحمتہ دے نال میرے محبوبہ اے تیری طبیعت نرم ہوئی اساں تیری طبیعت نرم کیتی ہے اے میرے محبوبہ اے تہاڈا اخلاق پیارا سی میرے محبوبہ تیری گفتگو پیاری سی نا اے میرے محبوبہ تیری نزاکت تیری لطافت دی سونی سی نا اللہ اکبر اللہ اے لوگ دور دور آگے تیرا کلمہ پڑھتے سن اللہ اکبر اللہ اے زہرا دے زمانے تیرا کلمہ پڑھیا ہے میرے محبوبہ اے تیری زبان دی مٹھاس دی وجہ تو اے دور دور چل کے آئے دے نا کوئی کتوں آیا ہے کوئی کتوں آیا ہے نا کوئی روم جو آیا ہے کوئی حارت جو آیا ہے نا اللہ پاک فرما دے نے انکا لعلا خلق عظیم اے سونیا تینو اچھے اخلاق دا مالک بنایا ہے کہ میں اللہ نے بنایا ہے آپ دا اخلاق میرے محبوبہ بڑا ہی نرالا ہے اے دنیا دیوانی ہو گئی ہے اے دنیا مستانی کیوں نہ ہوندی لیکن میرے آقا علیہ السلام ایک اجتماع دے اندر بیٹھے ہوئے سن اجتماع دے اندر اپنی مسجد پاک دے تشریف فرما لینا ایک آن والا دیہاتی اور کوئی مان بندو آدمی آیا ہے نا اے گزر رہا ہے اے سونے محمد سلسل مسجد دے اندر بیٹھے ہوئے نے امام الانبیاء مسجد دے اندر تشریف فرما لینا اے آگے اللہ دے محبوب پیغمبر دی اور مسجد دے کونے دے وچ اندر وڑ کے پیشاب کرنا شروع کر دیتا ہے اور دوستو توجہ فرمانا اے پیشاب کرتا ہے انہیں سمجھیا میں تے پیشاب کراں گا تو رولا بن جائے گا اللہ اکبر اللہ اے ویکھ کے نبی نوں تکلیف ہوئے گی اے ویکھ کے نبی دے یاراں نوں تکلیف ہوئے گی اے نبی دے صحابہ اے میرے گھرے بیٹھ جان گے اے لڑائی چھڑ جائے گی ادھروں میری برادری والے نکل آن گے ادھروں میرے مذہب والے آ جان گے ادھروں آپس دے وچ اے دو جماعتاں دا رولا پہ جائے گا آپس دے اندر ٹکر ہو جائے گی اللہ اکبر اللہ جو معاملہ جڑا ہے بن جائے گا اے یہود نصارا دے خلاف اے آگے جناب نبی دے پیشاب کرنا شروع کیتا ہے اے صحابہ دیاں نظراں پہ گئیاں نے نا اے صحابہ کرام رضوان اللہ علیہ نے بڑے تیزی دے نال اٹھ کے اللہ اکبر اللہ نوں پھڑنا چاہے آقا نے ویکھیا ہے اجے تے پیشاب کردا پیا ہے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ بیٹھو عرض کردے نے سونیا تسی ویکھدے رہے ہو نا مسجد دے اندر پیشاب کر رہا ہے نا اللہ اکبر اللہ آقا فرماندے نے اور صبر کرو اینو پیشاب کر لین دیو اگر انہیں پیشاب دے دوران اٹھ پیا اے صحیح طرح پیشاب نہ کیتا ایدی پیشاب دی بندش ہو گئی اگر انہیں پیشاب دے گلوکوز پہ گیا ایدا پیشاب بند ہو گیا اے بیمار ہو گیا اللہ اکبر اللہ اے اچھی کر رہی نا اللہ اکبر اللہ اے گستاخ اور جیڑا مسجد دے اندر اللہ دے نبی فرماتے نے اے مسجد دے اندر پیشاب کرنے والا اے مسجد دا بھی بے ادب اے محبوب دا بھی بے ادب اے صحابہ دا بھی بے ادب
سزا نہ سنا دین آقا فرمانے نے انجا دی سزا نہیں ملنی چاہیے انجا دی سزا نہیں دینی اینی اج سختی نہیں کرنی اللہ اکبر اللہ آجا آج رحیمی کریمی دا مظاہرہ کریں گے آقا فرمانے نے آپ پیشاب کرنے والے اور ذرا میری گل سن کے جا اللہ اکبر اللہ اللہ نے نبی فرمانے نے اور میری گل سن کے جائینا اے آکے اللہ دے محبوب پیغمبر دے کول آ کے بیٹھ جاندا ہے آقا فرمانے نے اوری کمر دے اوتے آ مٹھا جا پیار والا ہاتھ رکھیا ہے فرمایا یار تینوں پتہ نہیں اے مسجد اللہ پاک دی اے بندگی دے واسطے بنائیاں جاندیاں نے ایتھے اللہ پاک دی عبادت کیتی جاندی ہے ایتھے اللہ پاک دے سامنے سجدہ ریز ہویا جاندا ہے ایتھے پیشاب نہیں کرنا چاہیے یہ پیشاب والی جگہ جڑی ہے دور ہے آقا نے بڑے میٹھے پیار دے نال اور بڑے پیار دے نال اور بڑی محبت دے نال سمجھایا ہے اللہ پاک دا فرمان وی اے انک لعلی خلق عظیم آپ فرماندے نے سونیا تہاڈا اخلاق ہی بڑا پیارا ہے محبوبہ تیری سیرت ہی بڑی پیاری ہے میرے نبیا تیرا اخلاق ہی بڑا سونا ہے نا اور توجہ فرمانا اور میرے کملی والے کا ایڈا میٹھا اخلاق ہے نا میرے کملی والے کا ایڈا میٹھا پیار ہے نا اور میرے کملی والے کا ایڈا میٹھا کردار ہے نا اور توجہ فرمانا ایک بات عرض کر کے بات روز ختم کر لگا ایک خاندان ہے ایک قبیلہ ہے نا اللہ اکبر اللہ اے علاقے دے وچ جناب رولا پیا ہے اے جھگڑا ہویا ہے اللہ دے محبوب پیغمبر دے اے صحابی جڑے نے اللہ اکبر اللہ اے جناب اس بندے نوں پھڑ کے لے آوندے نے اللہ اکبر اللہ اور توجہ فرمانا غور دے نال بات نوں سنیا کرو اور سن کے عمل کرن دی کوشش کریا کرو اللہ دے محبوب پیغمبر دے اے ساتھیاں نے جناب ایسا معاملہ بنیا ہے نا اوتے حملہ کیتا ہے انہاں سونا بھی اٹھو لے آندا ہے تیرے نبی دے صحابہ نے اٹھو بکریاں بھی لیاندیاں نے نا اٹھو گھوڑے بھی لے کے آئے نے نا تیرے نبی دے صحابہ اٹھو اونٹ بھی لے کے آئے نے نا اور بہت سارا سازو سامان لے کے آئے نے نا اور مرد عورتاں نوں ایک قیدی بنا کے لے آئے نے نا حبیب کبریا دے اے صحابہ انہاں نوں ہاتھ گڑیاں لائیاں ہوئیاں نے اے سارا غیر اے مسلمان دا علاقہ ہے نا نبی علیہ الصلوۃ والسلام دی اے جماعت دے اگے لاگے اللہ دے نبی آئے نے اے بنی حوازن دے اے لوگاں دا قافلہ اے قیدیاں دیاں اللہ اکبر اللہ اور قیدیاں دی شکل دے وچ اے مدینے دے وچ محبوب کبریا دے عدالت دے وچ میرے نبی دی کچہری دے وچ انہاں نوں پیش کیتا جا رہا ہے نا انہاں دا مارو منال بھی انہاں دے اونٹ بکریاں بھی انہاں دے گھوڑے بھی اگے لائے ہوئے نے نا اے چلدے چلدے ایک قبیلے والیاں نے ایک بی بی نوں ویکھیا ہے کہن لگے شیفا تو تے کہنی سا اے محمد صلی اللہ علیہ وسلم میرا رضائی بھائی ہے میں دی رضائی بہن ہے بھلا بھائی دے بہن دے نال اس طرح کام نہیں کرتے ان دا سلوک نہیں کرتے کہن لگی اچھا جا کے پتا کرنی نا اللہ اکبر اللہ اللہ دے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر انہاں دے صحابہ دے کول رابطہ کر دیے آگے کہن لگی اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں اے نبی دے پروانیوں اے کملی والے دے سپاہیوں اج ذرا میری ملاقات اپنے محبوب نبی دے نال کرا دیو اج میری ملاقات عبداللہ منیر دے نال کروا دیو اج میری ملاقات سراج منیر جناب محمد پاک دے نال کروا دیو میری ملاقات رحمت للعالمین دے نال کروا دیو میری ملاقات خلق عظیم نبی دے نال کروا دیو اے صحابہ رضوان اللہ علیہم اجمعین کہن لگے بی بی تو تے غیر مسلم اور ساڈے نبی دے نال ملاقات کرنا چاہنی ہے اے ساڈے نبی جڑے نے غیر عورتاں دے نال ملاقاتاں نہیں کردے ساڈا کملی والا تو پیغمبر بڑے حیا والا ہے اے ساڈا مصطفیٰ بڑیاں غیرتاں والا نبی ہے اے کہن لگی میری ملاقات دے کرواؤ نا اب تو میری ملاقات کرواؤ گے اے سارے راز کھل جائیں گے اور تمہیں پتہ لگ جائے گا ایسے صحابہ فرماتے نے اب
دے دامن دے وچ کر کے اینوں میں کھڑایا کرتے سا اے میرا اے نبی جی اور تسی میری انگلیاں دے اوتے دنیا وڑدے سو اے محبوبہ میرے کندھیاں دے اوتے تسی دنیا وڑدے سو اللہ اکبر اللہ اے کندھے بھی میرے کٹے ہوئے نے نبی جو کہہ رہی ہے اے نشان اجے بھی مضبوط ہے تو میرا پیارا بھائی میں تیرے نال پیار کر دے رہی ہاں اللہ اکبر اللہ میں تیرے نال محبت کر دے رہی ہاں میں تینوں سینے دے نال لا کے کھٹا دے رہی ہاں میرے نبی پاک نے حیران ہو کے اودیاں گلاں سنیاں نے اے محبوب کبریا دے سامنے ادا کر دیے اور کہنے کیے سن لے ویرا بدر منیرا اللہ اکبر اللہ اور تو جو فرمانا اور کہنے کیے اور سن لے ویرا بدر منیرا اللہ اکبر اللہ سن لے پیر پیرا دیا پیرا اور تو بیٹھا ہے وچ بچاری میں پردے سن اور دور دراڈی گل سن تو ایک میری اج تو بن گیا ہے اج تو بن گیا ہے پیر جگدا اے پایا شان ہو چیرا صحابہ تیریاں پکڑے آندائے اے قوم قبیلہ میرا اے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر اور سلسلم نو اپنا تعارف کروا رہی ہے اے کہیے پیارے بھائی میں تیری بہنا تو میرا بھائیاں اللہ اکبر اللہ اور کہنی میں شیما میری ماں حبیبہ اسی دوویں تیریاں دائیاں تو ساڈے گھر اور پرورش پائی اتے گلاں یاد کرائیاں ماں میری تینوں دودھ پلاندی تے پیسہ تینوں چاندی نال محبت تینوں چاندی اتے سارا دل کھڈاندی میرے بھائی تو میرے سینے دے نال لگ کے پیار کرتا سا تیرے نال محبت کرتا سا اور جدوں اے بی بی نے اللہ اکبر اللہ اے بی بی نے میرے نبی نے گلاں سنیاں نے اور میرے نبی دیاں اکھاں دے وچوں آنسو جاری نے آپ فوری طور تے اور کھڑے ہو کے کہندے نے نا اللہ دے نبی نے اپنی چادر موڈیاں تے لا کے اچھا دیتی ہے اے میری بہن آئیے میرے دروازے دے اوتے آئیے نا آقا نے چادر وچھا دیتی ہے اے میری بہن آج دروازے تے چل کے آئیے اے کئیاں سالاں دی بچھڑی ہوئی کئیاں سالاں تو بعد تیری میری ملاقات ہوئی ہے اللہ اکبر اللہ اور تھلے بہن دی گل نہیں اپنے پیارے پیغمبر اپنے بھائی محمد پاک دی چادر دے اوتے بہن بیٹھ جا اے صحابہ پاک نے اے نفرت کیتی ہے غیر مذہب دی بھائی نا صحابہ اے ویکھ دے پینے عرض کر دے نے سونیا اے کلمے تو محروم آئیے اے کافرہ بی بی ہے اب قدر بن کے آئیے آپ نے چادر تھلے وچھا دیتی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے پیارے صحابہ اور نفرت نہ کریا دے تانوں پتہ نہیں اے میری او بہن ہے جڑی مینوں لوریاں دیا کردی سی اور جڑی مینوں کھڑایا کردی سی میری او بہن ہے اور جڑی میرے ہوٹاں دے بوسے دیا کردی سی میری او بہن ہے اللہ اکبر اللہ جڑی مینوں انگلی دے نال ڈرایا کردی سی آقا علیہ الصلوۃ والسلام نو اپنا سارا واقعہ سنا دیندی ہے نا آخر وچ کہندی ہے اور بھائی میں اپنی مرضی دے نال نہیں آئی اے بہناں جہڑیاں نے اے بھائیاں دے کول ہمیشہ بڑے مان لے کے آندیاں نے اور بڑے دعوے لے کے آندیاں نے اور ویرا میں بھی ایک دعویٰ لے کے آئی ہاں مینوں میری قوم نے بھیجیا ہے اگر تیرا بھائی اج پتہ چل جائے گا اگر تو دی بہن ہے وہ تیرا بھائی ہے تینوں کبھی خالی نہیں موڑے گا محبوب پیغمبر جی میں سفارش لے کے آئی ہاں نا اے میری سفارش قبول کر لو میرے قبیلے والیاں نو آزاد کر دیو پیارے پیغمبر جناب محمد پاک صلی اللہ علیہ وسلم نے اشارہ کیتا ہے انہیں قبیلیاں نو جناب آزاد کر دیتا ہے اور معصومہ نے بھی جناب نبی کا اخلاق وے